ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ دے وچ۔ تے اج دا ولاگ کردے آں آپاں سٹارٹ۔ تے ولاگ شام نوں شروع کردا پیاں کیونکہ اج صبح دی بجلی نہیں ہیگی، لائٹ گئی سی تے وچ ڈی اپنی خراب ہو گئی۔ پہلاں چاچو نے کہہ تا وی ڈی جیہڑی آ اوہ پچھوں ای خراب آ، مطلب پچھوں ای بجلی خراب آ۔ فیر جا کے 3 کو وجے چھیڑ کے آئے، گھنٹہ آئی آ۔ فون چارج کیتا وا، میں کہیا ولاگ تہانوں وکھاؤنا وا، ولاگ ہے ای نہیں سی اپلوڈ کرن واسطے۔ تے میں کہیا ولاگ سٹارٹ کر دئیے۔ ادھا گھنٹہ 45 منٹ بجلی رہی، آپاں فون چارج کر لیا۔ سو ہن کرتا وا ولاگ سٹارٹ۔ تے عید جیہڑی ہیگی آ 7 تریک نوں، تے اوہدیاں تیاریاں وی نال دی نال چل رہیاں وا۔ قربانی دے جانور لوک لے رہے آ، سیل کر رہے آ۔ تے باقی ساری ڈیٹیل تہانوں اج دے ولاگ دے وچ دنے آں۔ تے فی الحال چاہ چو پیتی آ ہن، جیہڑی 3 وجے والی انٹرنیشنل ٹائم ہوندا وا۔ چشتی لگا ہویا باہر بیٹھا وا کیونکہ بجلی نہیں ہیگی۔ ہاں چشتی، کی حال اے؟ سنا۔ میں ٹھیک، تے تینوں کی رولا اے؟ ایداں باہر بیٹھا ایں، ہوا لے رہیا ایں؟ بجلی کوئی نہیں تے ایتھے باہر بڑی چس نال بہہ کے چاہ پی رہے آں۔ ہوا تھوڑی تھوڑی صحیح چلدی پئی آ۔ ہاں، ہوا صحیح چلدی پئی آ۔ تے اج پھڑیا آپاں کبوتر وی۔ اچھا۔ دوپہرے پھڑیا۔ کیا بات اے! ستے نہیں آ، بجلی یار، بجلی ہے نہیں سی نا، تاں کر کے ایہناں نے اج منجا ڈاہیا ہویا سی اوہ اوتھے توتاں تھلے، تے تاں کر کے، کیونکہ بجلی، کل اصل دے وچ جیہڑی بارش ہوئی آ تے ہنیری آئی آ بڑی زیادی، اوہدے کر کے تاراں توراں ڈیاں ہل گئیاں تے اوس کر کے ذرا نا کم خراب رہیا۔ تے ماشاءاللہ اج اپنے مال نوں جیہڑے آ ہرا پے گیا وا، ایہہ توڑی دے وچ رل کے ہن ماشاءاللہ کھائے گی۔ آہ اپنی گاں نوں جیہڑا رولا نا، ایہدا تھوڑا جیہا کم خراب آ۔ ہن آہ دیکھو، آہ ماشاءاللہ جیہڑی گاں بالکل ٹھیک آ، پٹھے تے ہن ساریاں نوں برابر ای پیندے آ۔ آہ گاں جیہڑی ماڑی تاں وا، ایہنوں نا آہ وی رولا وا، تاں وی ماڑی آ، غصہ کردی آ نا۔ اکثر بندے متھے تے وٹ پائی رکھن نا تے اوہناں دا خون سڑدا۔ خون سڑدا۔ ہیں، ایہہ وی آہدا خون ساڑدی آ۔ ایہدا خون تاں سڑدا، غصہ بہت کردی آ۔ ایہہ ہڈیاں نکلی آؤندیاں۔ سب توں اپنے فارم تے وڈی گاں سی آہ۔ تے بس ہن ایہنوں نا ڈی سی پی تے منرل وغیرہ۔ ہیں؟ جہاز F16 اے، ماشاءاللہ اچی بہت آ۔ تے منرل تے ڈی سی پی لے کے آؤنا وا، ڈی سی پی پاؤڈر نا، اوہ ایہناں نوں پاؤنے آں، اللہ رکھے خیر سکھ تے ایہہ صحیح ہو جائے گی۔ ایہدی اے نا کل دا مینوں واہوا سی کہ میں کہیا کتے کھر کھر نہ ایہدے بناؤن والے ہون۔ اکثر اے نا جدوں پشو کھر وی بناؤن والے ہوندے نا، تھلوں کھر خراب ہوندے آ، فیر وی سکدا وا پشو۔ کھر خراب ہو جاؤ نا، درد اوہنوں، ٹردا نا تے درد ہوندی اے۔ ہاں۔ اوہ درد دی وجہ توں فیر نا اوہنوں۔ نہیں، مینوں لگا سی وی جیویں ہولی ہولی ٹردی آ نا، وی کھر نہ خراب ہون ایہدے۔ ویکھ تیرے لئی کداں آؤندی آ بھج کے مارن۔ مارن لئی تاں بھجدی، اوداں تھوڑا جیہا رولا ایہنوں۔ تے ہڈیاں ہڈیاں جیہڑیاں نکلیاں، انشاءاللہ ہو جائے گی فٹ۔ تے باقی اپنا جیہڑا مال آ، پورا ایس ٹائم رجیا بیٹھا، خوش باش آ، کیونکہ اج ہرا پیا ایہناں نوں۔ ایہہ جیہڑا ہرا پیا نا، ہن پٹھے ہولی ہولی اپنے، پرسوں آپاں کھاد پاتی سی ساریاں پٹھیاں نوں، تے اتوں پے گیا ماشاءاللہ مینہ۔ آہ چیک کرو، آہ جیہڑے پٹھے نیں نا اپنے، ایہہ وی چنگے نکلے آئے آ۔ تے جیہڑا مینہ پے گیا، اتوں کھاد پے گئی، ہن وی ذرا سپیڈ نال انشاءاللہ پٹھے آ جان گے تے مال اپنا رجن لگ جوگا۔ آہ دیکھو نا ماشاءاللہ ہن کنے سکون ریلیکس ماحول چ بیٹھیاں، کھا پی کے رج کے بیٹھیاں۔ جیویں ایہہ بیٹھیاں اوویں چشتی بیٹھا رج کے سکون دے نال، ہیں چشتی؟ تے کبوتر وی تہانوں اج وکھاؤنے آں۔ ایمبر نوں لیاؤنے آں چھڈ کے، ایمبر اوتھے تہانوں پتہ بنھی ہوندی آ۔ تے اللہ رکھے خیر سکھ۔ تے وکھاؤنے آں تہانوں ولاگ اج دا۔ ایدھروں فون آئی جاندا آپاں نوں۔ تے بس جڑ کے رہنا ولاگ دے نال، جیہڑی اگلی اپڈیٹ آ دنے آں۔ شوریہ یار، کبوتر پھڑیا جی اج۔ لو جی، آہ کبوتر آ جی، تے ایہدی ہلے سمجھ نہیں آ رہی وی چٹیاں اکھاں کہ کھٹیاں اکھاں۔ اجے بچہ ہیگا، چٹیاں کرے گا چوری۔ اچھا۔ ہے بڑا سوہنا کبوتر آ، بچہ بڑا سوہنا وا۔ اج ای لا کے اڈایا کسے نے۔ تے ہاں، ہاں۔ ایہہ وکھاؤ کیہڑا کہ لے جاوے غریب۔ ہاں۔ ولاگ چ پاؤ۔ ولاگ چ پے گیا۔ تیرا اگلا فرق لگیا سی۔ ہاں۔ کل بازی ڈایا اڈے لا کے، 4 دن اڈدا رہیا صحیح۔ کل بازی ڈایا، دو اڈائے۔ اوہ صبح ای بھج گیا، 5000 روپیہ اج ہرا گیا تے آ آیا ای نہیں۔ ہیلو۔ یار چوری، اوہنوں اڈے لایا۔ ہاں۔ میں ایہدی واریاں اخیر یار۔ ہاں۔ ساڈے کبوتر 3 وجے بہندے سی، 4، 5، 5:30۔ چنگا کبوتر سی نا۔ چنگا کبوتر سی نا۔ ہیں؟ اوہنے بھجا کے مارے۔ چھاویں۔ اوہنے کہیا وی جے بگانا مارو تے دھپے سٹو، آپدا مارو تے چھاویں تے سٹو گا۔ اوہنے تہانوں راضی کیتا پہلے 4-5 دن۔ پورا زور لا کے۔ پہلے جیہڑا اودن کبوتر ایتھوں میں پھڑایا، تہانوں یاد ہونا، سیم پھڑ کے لیایا کبوتر نا، تے میں دسیا وی اوہ بیٹھا وا، اوہ والا، اوہ کبوتری سی نا، اوہ کبوتری سی تے علی لے گیا اوہ گھرے۔ جا کے ایہنے اڈے لائی اوتھے پہلے چھتری تے بہا کے، فیر اس توں بعد 4-5 دن اڈدی رہی اوہ، ایہدے گھرے اڈدی رہی آ، گھرے۔ اڈدی رہی میرے۔ تے اوہ بہندی رہی آ 5 وجے۔ 5 وجے، 5:30 وجے۔ اچھا۔ وی یار ساڈے کبوتر نا حد توں حد 3:30 وجے تک اڈدے سی، وی 3 وجے دی واریاں سی۔ ہاں، ہاں۔ اوہ ساڈے کبوتراں دے پچھے بہندی رہی، گھنٹہ ڈیڑھ لیڈ مار کے بہندی رہی۔ تے اسیں کہیا بئی یار نا بازی ایہنوں ای چھوڑاں گے، بئی کبوتری بڑی سوہنی اے، اوئے ہوئے، بڑی پھردی پئی آ۔ اچھا۔ تے سانوں ہن کی پتہ سی بئی اوہ کل جیہڑا آیا نا ہنیر، اس وجہ توں یار اوہ نا گواچ گئی آ بئی اتوں ای نا۔ مکدی گل ایہہ، تہانوں 5000 ٹھک گیا۔ 5000 ٹھک گیا چودھری یار۔ ساڈا کبوتر اک پھردا موڑ چ آ گیا اپنا جیہڑا تے ہیگا۔ ایہدا بازی دا حساب کی ہوندا وا؟ بازی دا حساب ہوندا بئی صبح نوں تسیں چھوڑیا نا، پہلے دن تاں ہوندا 3 گھنٹے ٹائم، 12 توں 3 وجے تک لگدا۔ اچھا۔ اس توں بعد فیر 6 وجے تک ہوندا۔ بئی 3 وجے تہاڈا کبوتر ہیگا نا، بئی ٹائم لگ گیا 12 وجے۔ بئی 3 وجے تہاڈا کبوتر وی 12 وجے اتے کھڑا جا کے کھڑو گیا۔ 3 وجے تسیں کبوتر کلیئر کرانا اے۔ ٹھیک آ، بئی ایہی پھردا ساڈا ای آ۔ ساڈا فیر بئی اینی کو تہانوں ٹمک وی تاں نظر آ گئی نا۔ جیہڑا سارے سانوں تسیں وکھا سکدے بئی اوہ ساڈا اتے کبوتر کھڑا۔ ٹھیک آ۔ تے آ کے ویکھ لا، اوہ آ کے ویکھے گا، فیر اوہ بئی اتوں کہوے گا بئی ٹھیک آ، تہاڈا پھردا۔ تہاڈا کبوتر ٹٹ کے آئے گا جس ٹائم۔ تے فرض کر جے کبوتر 3 وجے توں 20 منٹ، 10 منٹ بعد چ آوے؟ ہار گیا۔ مطلب کٹے گئے؟ کٹے گیا۔ تسیں گھر جا سکدے او؟ جا سکدے او۔ 3 وجے ٹھیک، 3 وجے نہیں۔ 3 گھنٹے دا ٹائم آ۔ ٹائم آ۔ 3 گھنٹے نہیں نا تہانوں نظر آیا، تسیں کٹ گئے۔ مطلب تہاڈا 5 منٹاں بعد آ جاوے، ہار گئے۔ لے چودھری۔ بھاویں 30 سیکنڈاں بعد ای آ۔ گل ہونی پتہ کی آ؟ آہ جیہڑا نا بچہ۔ ایہہ اللہ رکھے خیر، میں ایہنوں ایتھے ای لاواں گا جے پتر، 5000 دا سوال اے، ایویں گل نہیں ہیگی۔ مینوں لگدا ایہہ اسیں وڈیاں بازیاں، مطلب وڈے نا ٹائم تے چھڈ کے ایتھے ای ستھرے طریقے نال۔ چھوٹا دھوکا دے آیا، چھوٹا ہوندا دھوکا دے، وڈا کرو گا۔ ہاں، لے، گل وڈی ہو گئی چودھری ہن۔ چودھری آ نا نابالغ۔ جے ایہہ سمرے دھوکا دے تا نے، وڈے ہو کے تے ٹھکا دینا 50,000 دے ایہناں نوں۔ مالکا دھوکا دے آیا نا۔ ہاں۔ مالک نے پنگا لیا۔ مالک نے نا پٹھا پنگا لیا، دیکھ نا۔ بچہ نہیں ہونا چاہیدا ایڈا۔ اجے اس بیچارے نے آ ویکھ نا۔ بچے پر۔ پر وی نہیں پورے آئے نے آ۔ اک منٹ، ہاں۔ زیادتی کیتی اے۔ زیادتی کیتی اے مالکاں نے۔ ویرے چھوٹا ہیگا نا۔ ہوا چلدی اج، اتوں زور لگا۔ آ وی نہیں گیا، بھاویں توں مہینہ رکھ لا۔ ایتھے ایداں ہویا۔ اک ایہہ یار ایسا نیس بندہ۔ ہاں۔ بازی اڈے گی۔ پہلے صبح صبح نال، علی ہار گیا۔ میں کہیا لکھ لعنت اے تیرے، کدی تے کہہ علی جت گیا۔ علی توں ہار جانا۔ ایتھے میں تینوں گل دسدا، ایتھے ایداں ہوئی۔ چودھری توں دس پہلاں، مکی دی کی صورت حال آ؟ توں وڈھائی نہیں، توں کیہڑی کیتی؟ ہو گیا ای۔ نہیں، چودھری نے سارے جہانیاں دیاں مکیاں وڈھا لئیاں وا۔ ایہہ وڈیاں بھائی، جیہڑے زمیندار آ نا، جیہڑے ترقی پسند زمیندار، سب دیاں کھڑیاں۔ سب دیاں کھڑیاں، ترقی پسند نہیں، جنہاں نے ٹھکنا ہوندا نا، اوہناں دیاں کھڑیاں۔ او نہیں، نہیں، نہیں۔ جیہڑے بندے نے پہلاں وڈھیاں نا، گلیاں وڈھیاں۔ اک تاں اوہناں نے کہیا سی ریٹ چنگا بن جاؤگا۔ ریٹ ٹائم نال لے لینے آں۔ اچھا۔ تے نال ای اوہناں نے کہیا چلو 15-18 ہزار روپیہ کلے دا بچدا مزدوری دا۔ ہاں۔ اوہ 15-18 ہزار بچاؤن دے وچ 15 توں 20 من مکی ویسے گھٹ جاندی کلے دی، گلی وڈھایا۔ ہن تیرے نال کی بنی، توں ایہہ دس دے بس۔ اللہ شکر اے، سکی وڈھنی آپاں۔ اللہ دا شکر اے، 12,000 اتوں۔ اوہ جا پے جاوے۔ اوہ دینا اے۔ 15-20 من مکی نہیں بچنی جیہڑی ودھنی۔ ساہ تاں فیر وی اوتھے جا پینا۔ تے ریٹ فیر جدن چھڈی آ، 3100 نوں ریٹ سی۔ نہیں، نہیں۔ اج کنا امی؟ او نہیں بھائی، ایہہ سنو، گل سنو۔ ہاں۔ جنہاں نے 3100 ویچ کے وڈھنی شروع کیتی، اوہنے 2100 نوں ویچی اے۔ ہاں، تے توں ہن 2100 نوں ویچ کے کیوں ویچنی 2100 نوں؟ ریٹ ودھنا شروع ہو گیا نا میرے خیال دا۔ اچھا، کنا ہویا اج؟ اج دا، کل تاں 2300، 2350 سی۔ ہاں، ہاں۔ اج بارش دا کر کے نمی موسم چ آئی آ۔ ہاں۔ اج 2200 رہیا وا۔ تے جدن چودھری توں ہتھ لاتا۔ انشاءاللہ گئی 2600 نوں۔ انشاءاللہ مینوں لگدا گئی 2000 نوں، 1800 نوں۔ لے حامی نے ہور ریٹ گھٹاتا۔ حامی دیاں بڑیاں امیداں وا آپدی مکی توں۔ ہر شے توں امید لائی ہوئی دنیا تے۔ مکی توں بعد ہن آ گیا دوسرا۔ مکی، تل۔ تل آ گیا۔ نہیں، سٹاکی توں بعد الحمدللہ ہے نا، مکی نوں پینا وا سٹاکی نے اب جیہڑی فل۔ چلو بھائی، اللہ تہانوں، گل تے ایہہ آ وی ترقی دیوے۔ دھنیا فیر بیج رہے آں مئی چ جا کے۔ مکدی گل اینی کو آ وی چودھری نے ٹھکنا اے۔ چودھری کبوتر چھڈو یار، ایہنوں دے کے آ۔ چودھری سارے جہان دا بیڑا غرق کرنا۔ عادت تے بہندا جاندا ہولے ہولے لوکاں دا۔ ہو گیا ای۔ ہاں وی ہاں، ڈن، ایہنوں لے آ، جا یار، ایمبر نوں لے آ۔ ٹانکا وزن اے ایہدا۔ ہیں؟ پورا دو ٹانکا۔ ایہہ ہن کر کے کھانا، جا لے کے آ بھج کے۔ ایہنوں؟ اوہ ایمبر نوں چھڈ لیا اوتھے۔ لے کے آؤ تسیں، میں اوہ علی جائے گا۔ حامی پتر یار کھول کے لے آ۔ میں رکھدا۔ اچھا، چنگا کم اے ایہناں دا۔ حامی روٹی لے کے آیا ایمبر واسطے۔ ایہہ ہولی ہولی یاری دوستی کر رہیا وا۔ ایمبر تے چڑھیا کرنا ہمدان نے۔ ہیں؟ سال بعد جداں سٹاپ لا۔ لو جی، نویں اک ہور رپورٹ تہانوں دنے آں۔ بس 1 منٹ دیو، لے کے آ بھائی رپورٹ۔ لو جی، جوڑی ہو گئی ایدھر پوری۔ چارلی، نہ کر۔ چارلی بہت کتی اگے وچاری۔ ایہہ وی فیمیل اے نا؟ ہاں۔ لو جی، آہ کتی لے کے آئے آں۔ ایہدا جیہڑا ماں پیو بولا وا۔ بولا۔ ہاں، بولا وا۔ جیہڑے اصل دے وچ پیور گلٹریے ہوندے نا، اوہ ہوندے آ بولے۔ چارلی تے روکدی نہیں پئی، ہیں؟ نشانی پہلی گلٹریاں دی۔ ہاں، کوکدے نہیں ہوندے۔ کوکدا نہیں ایہہ کتا، جیویں مرضی، جو مرضی کر لو۔ ایہہ لڑدے سی پہلاں رچھاں نال ساڈے میلیاں دے اتے، کیوں علی؟ اپنے، ہاں، رچھ کتے دی لڑائی ہوندی سی تے اوہناں نال ایہہ جوڑی لڑدی ہوندی سی۔ گلٹریے چھڈدے سی تے باہرلے دے شکار تے، مطلب سور دے شکار تے وی گلٹریے چھڈدے آ تے کتلیاں۔ شکاری آ باہر۔ شکاری آ، ہاں۔ تے کتلیاں یا کچھ وی جیہڑا وجدا ہوندا وا باہرلے دا، تے ہاں، اوہ ایہہ نہیں مندے کتے۔ تے چارلی نے کہندی آ وی اج بہت کٹی ایہہ۔ چارلی نے کھا لئی غریب نے۔ کداں تڑفدی آ اوہنوں پھڑ کے کٹن واسطے۔ ایہہ لے کے آئے آں کسے نوں دین واسطے۔ چاچو یاسر نوں دینی آ نا۔ ایہہ کوئی پتہ۔ تے ایہناں نوں میں کہیا، میں کہیا آپاں چارلی رہن دینے آں، آپاں آہ رکھدے آں، کیونکہ ایہہ مینوں بہتی نسلی لگدی آ۔ ایہدا ماں پیو جیہڑا ویکھن والا وا، ہیں؟ تے ایہدے ایہناں نا۔ تے ایہدے نال ہی آ، لیکن فیر دوویں رکھ لو۔ ہیں وی۔ فیر اک ہوندا نا یا فیر آہ ہوندا۔ او رک۔ ویکھ، کی کردی کی اے ایہہ؟ اے! دیکھیں، ہن ایہہ لڑ گئی۔ نہیں، نہیں۔ ہٹ، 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 ہٹ۔ کوڑی بہت اے۔ ہٹ۔ ہیں؟ ہٹ۔ پٹھا لے کے آ۔ بس ٹھیک آ۔ ٹکدی نہیں پٹھے توں بغیر۔ ڈھلی جیہی آ۔ ہیں؟ ہیں؟ اوئے، اوئے۔ لڑا نہ دیویں۔ پوری حرام۔ ہیں؟ پرلی ڈھلی جیہی آ۔ اوہ بچی آ ہلے، 15 دن چھوٹی اے ایتھوں۔ بولی آ نا، نال اوہنوں سندا وی نہیں۔ نہیں، نہیں، رہن دے۔ لو جی، آ گئی اپنی ایمبر رانی، تری آؤندی آ، چشتی لے کے آ رہیا۔ ایہہ چھاویں بنھی ہوندی نا، فیر دھیان نال، دھیان نال چشتی ایتھوں۔ ماشاءاللہ۔ گڈو، اے گڈو، آ گئی آ؟ ہیں؟ چل اندر چل، چل شاباش، چل، بہت اچھے۔ لو جی، چشتی چھڈ دے ایہنوں، پٹھے پُٹھے کھا لوے۔ چشتی آ چھڈ کے نا اک کم کر دے یار، دو نہیں، اک ہی بہت آ۔ جیہڑے نا اٹاں آ باہر سٹ دے۔ ایہہ میں کل جدوں آپاں ایہنوں پھڑدے پئے سی نا، اودوں دیکھیا وی ایہہ کم بڑا خراب کردیاں یار اٹاں۔ ایہہ اٹاں ایتھے کھلار لیندی آ، جیویں آہ سٹتیاں وا، تے ایہہ ایتھوں چک کے میرا بھرا باہر رکھ دے، ہیں، ول دے رسا اتے۔ نالے اورے تینوں گنڈ مارنی سکھاواں۔ میں نہیں سکھنی۔ کل جیہڑی توں سوہنی ماری آ گنڈ۔ چل کوئی نہ، خیر آ۔ ایمبر۔ لو جی، جٹو آپدی دوستی یاری ودھا رہیا ایمبر نال۔ روٹی کھوا رہیا، مونہہ چ دے نال، نال لیا اوتھوں جا کے کہ اوہنوں پہلی برکی کھان دے، فیر دوجی کھوا۔ چودھری صاحب، ایڈا کاہلا نہ وگ، اوہ نہیں کاہلی، اوہدے کترا نہیں لگا اندر۔ اگانہہ کھڑونا ایہدے یا برابر؟ کی؟ گھوڑی دے۔ برابر کھڑا رہ، کوئی رولا نہیں گا، جتھے کھڑا اوتھے کھڑا رہ۔ ہور نہ مارے۔ اوئے برکی چھوٹی، ویکھیا سٹتی نا، اوہنوں فیر مٹی لگ جاندی اے۔ مٹی والی فیر چک کے تے مونہہ دے دیندا۔ صاف کر ہن۔ آوے صاف ہی آ۔ بس ٹھیک اے، ہن کھوا۔ بس۔ آہ چیک کرو ایدھر ایہناں دا سویگ۔ متراں دا اپنا۔ ایمبر پت، بوہا کھلا، باہر نہ آ جی۔ ہے، اوہ سلومو اتے بیٹھا ویکھے نا۔ ڈریگن سٹی تے۔ ہے۔ ٹھیک اے، ٹھیک اے۔ سلومو اے کر دے۔ اے جی او سلومو۔ ایہدا ناں پایا جی سلومو، سلو ہی بہت آ ایہہ۔ بوہا کھلا ہویا تے اسیں ایمبر نوں کڈھنا چاہ رہے آں باہر۔ وی ایہنوں اج اوداں چھڈیے تے ایہہ کیں نوں جاندی، مڑ کے آؤگی کہ نہیں؟ یار چوری کدھر ہی گڑ کھوا کے لینا، میں گڑ چک کے لے آؤنا، کدھرے وی نہیں جاندی۔ ہاں وی سیم، کی فیصلہ اے؟ کھڑے ہی اسیں آں۔ نہیں، تیرے کہن تے جے آوے، ہن ساڈے تے نہ آوے فیر؟ نہ۔ ہاں؟ ہیں؟ نہیں، ایہنوں کی رولا ہن؟ آپ تاں ددھ پی لیا، ہن اوہنوں نہیں پین دیندی۔ ویکھ کردی کی اے۔ اچھا یار، گل تاں سن۔ اوہ وے چشتی پورا پربند، نہیں چشتی چھڈنی۔ لیا چل، لیا دے، لیا دے، لیا دے۔ نہیں یار ایمبر جے بھج گئی نا میرا بھرا، سٹ پیٹ لوا لوگی۔ مینوں سٹ توں ڈر لگدا، ہور گل کوئی نہیں ہیگی۔ ایہنے سٹ کتھے لوانی وی؟ یار، ایہہ جدوں نکلدی نا، ایہہ پاگل ہو جاندی۔ گڑ تھوڑا کر۔ ایہہ بائی پاس تے نکلن لگی آ۔ اوہ نہیں، ویسے سٹ لوا سکدی آ، ڈردی ہوئی کسے چیز توں یا اوداں۔ ایمبر آ لے، آ جا، ٹریٹ لے لا۔ ایمبر، کی کھواتا ای جٹو؟ ہوا بڑی سوہنی وگن ڈئی آ، مینوں لگدا موسم کل والا ای بنوگا ایس ٹائم۔ تے ایدھر ایمبر رانی جیہڑی اے ایس ٹائم نا ایس بوہے چ آ جاندی وی مینوں کڈھ لؤ کسے طریقے باہر نا۔ ہن ایہہ خرابہ کردی آ۔ گڑ کھانا وا؟ بسم اللہ، بسم اللہ، دھیان نال، کچھ نہیں کہندی۔ چل ٹھیک اے، چل۔ لو جی، آئے، شاباش۔ ٹھیک آ۔ لو جی، ڈن ہو گیا جی۔ آ چودھری صاحب اڈدے پہنچے۔ اوہ آہ کی رولا وا؟ میں ولاگ سٹارٹ کیتا۔ نہیں نہیں، ولاگ تے ولاگ۔ آپ ہی؟ ہیں؟ آپ ہی؟ ہاں۔ کنے دا؟ میں اج کلے بندے نے سٹارٹ کیتا، کلے۔ ٹھیک آ، پچھلی ویڈیو میں تیرے نال ہیگا سی، میں ایتھے تقریباً لائے ہونے آ 15 توں 20 منٹ۔ ہاں۔ ایسے جگہ تے کھڑے ہو کے نا۔ ٹھیک آ۔ ٹھیک آ۔ اج فیر میں نا ولاگ بنا نہیں سی رہیا ہیگا، میں کیتی ایہنوں کال کہ نا ہاں، ایہہ دس وی میں گالاں کھادیاں وا۔ گالاں کھادیاں، دس۔ اوہ گل غلط آ۔ ہاں۔ اوہ نہیں کہنا چاہیدا ہیگا۔ مطلب میں جسٹ نہیں، اکثر پیندیاں پئے نا۔ اوہ نہ بولی۔ اک تے میرے کول گھر خالہ ہوندی آ، باہر چاچا ہوندا، بندہ ایتھے کی کرے قسمے۔ میری عادت ہوندی ہیگی آ ولاگ کرنا زیادہ سیلفی سٹک دے نال۔ ہاں، ہاں۔ یعنی کہ بازو والا جیہڑا سین ہیگا نا، میرے کول نہیں ہوندا ہیگا کدی وی۔ سمپل، میں تاں ایداں ہی کردا۔ سارے ایداں کردے آ۔ فیر اس بندے نے مینوں کہیا کہ یار توں ولاگ سٹارٹ کر۔ ہر بندہ نا ایداں، جیویں میں ولاگ بنا رہیا، جیویں ماؤس بنا رہیا، ایداں بناؤندا وا۔ اس چودھری صاحب دے وکھرے کم آ، مینوں سیلفی سٹک چاہیدی آ، مینوں پریمیم چاہیدا وا، مینوں لیپ ٹاپ چاہیدا وا ایڈیٹنگ لئی۔ ہر بندہ سدھا سدھا ولاگ بناؤندا وا، سدھا سدھی ایڈیٹنگ کر کے، مطلب جو نیچرل ہوندا اوہ پا دیندا۔ ایہہ چودھری صاحب دیاں ڈیمانڈاں ہی وکھریاں۔ میں ایہنوں گالاں گولاں کڈھیاں، میں ولاگ بنا سدھا تے بنا لیا وا؟ ہاں، تقریباً۔ چلو ماشاءاللہ، بہت اچھی گل آ۔ جو توں دکھایا وا اوہ میں دسوں گا نہیں، اوہ دیکھن گے سارے ولاگ دے وچ۔ تے پچھلا ولاگ پاتا؟ ہاں۔ کدوں پایا؟ میں 2 دن ہو گئے۔ یار، توں دسیا دسیا ہی نہیں وی ایہنے ولاگ پایا۔ میں تینوں گالاں کڈھن ڈیا سی وی ایہنے پتا نہیں پایا کہ نہیں پایا، ایداں ہی پیا ولاگ۔ تے باقی موسم اس ٹائم بہت سوہنا بنیا ہویا وا، مینہ نہ ہن پوے، ہوا وگن ڈئی آ بڑی سوہنی۔ جے میری آواز دے وچ تھوڑا تھوڑا رولا آؤندا ہووے تے اوہدے واسطے معذرت۔ بس باقی اینا ہی۔ تے ایمبر رانی ٹھیک آ ہن؟ سوہنا تردی سپیڈ چ، اگے تے ہولی ہولی ہے نا۔ رک جا اک منٹ، ایمبر رانی، رک جا میرا پتر، رک جا میرے بچے، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ۔ اے، اوئے نہیں، نہیں، آ بال، بودا آپاں صحیح کر لئیے۔ میں کوئی گال نکل چلی سی میرے توں، بودا خراب ہو گیا۔ لو جی، چودھری صاحب، ایہنوں نا ایداں کرو، ایہنوں سدھا لے کے چلو۔ اوئے رک جا کملو۔ ہاں جی۔ ایہنوں سدھا لے کے چل۔ اوہ اتوں دی وڈھا کے لیا، ایہدے وچ لے کے آ۔ ہاں، ایہہ چ لے کے آ ایہنوں۔ لے کے آ، سدھا تردی نہیں، میں بہوں گا بعد چ، توں جا پہلاں۔ جا، جا۔ ہاں، سدھا اوہ وچوں دی لے کے آ، اتوں دی۔ لما گیڑا، ایہنوں سدھا موڑ۔ تر کے ہو ذرا۔ منہ چکا ایہدا تھوڑا تاں نوں۔ منہ چکا، نہیں چکے گی، ہن چکن لگ پئی منہ۔ ہو جائے گی، ہو جائے گی۔ اوہ بدام کھا لئی تیری کبوتری چنگے ستھرے۔ 36 36 بدام ڈیلی کھواؤنے آ۔ بھائی، 36 والی بھائی چلے گئی آ۔ 36 والے نال 5000 دا ہی بیڑا غرق کر دتی آ۔ ایہہ 36 36 بدام ڈیلی دے، 6 دناں دے بدام پا لا تے نال 5000 روپیہ پا لا۔ یار چودھری، میں آپ کھاندا نا روز 36 36 بدام۔ ہاں۔ اوہ بنیا بی نہیں کوڈی والا، ہاں۔ اوہدے تے جپھا کراں، ٹنگ لینا اے۔ لیکن اوہ تے بیانی 5000 ہی لائے گئی تھی، بڑا نقصان یار کر گئی۔ او ربا سوہنیا، اتنا دکھ، اتنی خوشی۔ جت گیا یا ہار گیا؟ اوئے۔ اج والی کی بنیا؟ فون ہی کوئی نہیں کیتا یار۔ کری نا توں، جدوں توں فون کردا اودوں ہار جاندے ہوندے۔ اوہدے خوشخبری اج 10 منٹاں بعد آ جاندی آ۔ اوہ پھردی پھردی ڈگ پئی۔ کداں؟ اوہ نا اک واری، اوہ پھردی پھردی، اوہ وے مڑ کے ڈگ پئی۔ اوہ پہلی وار تے۔ ہاں۔ تے میں جدوں اودھروں آیا نا تے کبوتر ٹھیک پھردا سی، میں ایتھے آیا۔ ہاں۔ سیم نے کہیا، "کی بنیا؟" میں کہیا، "جی پھردا، میں فون کردا۔" فون میں کیتا۔ میں کہیا، "ہیلو، السلام علیکم۔" میں کہیا، "ساہ سناؤ، پھردا؟" او گیا، او گیا، او بہہ گیا۔ میں کہیا، پھڑے۔ لو جی، آ اپنا دھرمندر ہے۔ ہے خیراں۔ لو جی، دھاراں دھوراں چو لیاں تے آ گانی مستانی بہہ گئیاں ایتھے آرام سکون دے نال۔ تے اودھر لگ گیا وا کھانچا اپنا۔ تے ایہدے وچ ہن نا ایہہ اپنے اوہ بچے جیہڑے نا آ جانے، تڑ جانے آ۔ ایہہ جدوں تھوڑا جیہا نھیرا ہوندا نا، ایہہ آپے آ کے تڑ جاندے آ۔ تے ایدھر پارٹیشن ہو رہیاں وا، ایدھر کندھ مار رہے آ بھیناں بھیناں دے وچ سیم۔ کیوں وی؟ ہیں وی؟ ہیں؟ لڑائی ہوندی آ اصل دے وچ نا، آہ کبی بہت آ۔ اچھا، ہن نا گل ایہہ آ، اک چھوٹی جیہی گل آ چودھری صاحب، آپاں دینی آ چاچو یاسر نوں کتی اک، ہے نا؟ اک دینی آ نا؟ کیہڑی جانی چاہیدی آ؟ ایہہ دوناں وچوں کوئی نہیں جانی چاہیدی۔ دونے کیاں والی کتی دا بچہ دینا پھاڑ۔ اچھا، ایہہ نہیں صحیح، ایہہ نہیں دینی آ؟ ایہہ نہیں۔ ہاں۔ ایہہ میں آپدے نال تے رکھ لینی تے اوہ میں پالی، میں تے ایہہ نا۔ تے ایہہ ہن کیہڑا، میری ہن گل سن لا۔ ایہدا اپنا اک حساب آ، سویگ آ، ایہدا اپنا وا۔ آہ زیادی پیور آ، ایہدے وچ تھوڑا جیہا رلا وا، ایہہ مکس دے وچ آ جاندی اے تھوڑی جیہی۔ اوہ وی ایہہ کوڑی بہت آ ایہہ۔ ہاں۔ اچھا ہن دس بئی، اچھا تسیں نا کمنٹاں چ دس دیو، آہ جیہڑی نا دوجی، آہ جیہڑی اج لے کے آئے آ، غور نال ویکھ لو، ایہہ پاکستانی اوریجنل گلٹیر آ، ایہہ ایسی سرا چیز آ ایہہ۔ ہیں؟ پاکستانی پٹ بل لا لو تسیں، تے مطلب بہت چنگی آ۔ تے ہن تسیں کمنٹاں راہیں دسیو بئی آپاں کیہڑی رکھیے، چارلی رکھیے یا دوسری؟ ایہدا ناں رکھ لینے آں کوئی نہ کوئی، مطلب رکھ لواں گے جے آپاں رکھی تے۔ تے فیر چارلی ایہہ رکھ لاں گے، جے ایہہ چل گئی تے۔ ہیں؟ تینوں تے چارلی نال پیار آ، چارلی آہ کر لاں گے، آہ چارلی چل جوگی اے۔ ایسی ایہہ نحس اے نا، بولدی نہیں، فیر وچ وچ جی کردا ایہنوں رکھ لئیے۔ تے باقی ایمبر ماشاءاللہ تاڑتی آ اندر، لڑدی آ۔ ایمبر وی مطلب لگ پئی پٹھے پُٹھے کھان، ہن دانا پا دینا اوہنوں انشاءاللہ۔ تے باقی ہن ملدے آں آپاں صبح نویں ولاگ دے وچ۔ اج ولاگ تھوڑا لیٹ تاں سٹارٹ کیتا سی کیونکہ نا یار لائٹ دا بہت ایشو سی۔ موسم سوہنا سی پر بجلی نے بڑا ستایا، فون میرا چارج نہیں سی، پلیٹاں اپنیاں سی، انورٹر اپنا سڑ گیا سی، اوہ وی صحیح کروا لیا۔ اوہ صحیح کروا کے لایا دوبارہ تے فیر پٹاکا مار گیا۔ اوہدے وچ پتا نہیں کوئی پرابلم آئی آ، ہن صبح چیک کرواواں گے۔ تے بجلی وی اوداں لائٹ گئی ہوئی سی۔ سو باقی جی ملدے آں صبح نویں ولاگ چ۔ دیو اجازتاں، آپدا بہت سارا دھیان رکھنا، بہت سارا خیال رکھنا۔ ہن آپدا دھیان رکھدے ہوئے نالے اجازتاں۔